پروگرام کو وال اگوتے ٹرے جو ہے میں دعوت کلام جیسا جناب عبدالرشید انصاری تشریف کہنا حسن عبدالرشید انصاری سے سبحان اللہ. وعلیکم السلام. امن امان امین یہ بولا لادوی گلکیاں پامل واہ واہ امین یہ بولا لادوی گلکیاں پامل دل وچ جے محبت ہوئے دل بھی ٹھر ٹھر واہ واہ جی واہ. دین اسلام محبوب جے ہوئے ہر پاسے امن ہی رام. واہ واہ. دین اسلام محبوب جے ہوئے ہر پاسے امن ہی رام. ہر انسان انصاری ہوئے میں صفت رحمان صدا. واہ جی واہ. آپ بھی دے دیں آپ ہی پوچھ دیں آپ جواب. آپ بھی دے دیں آپ ہی پوچھ دیں آپ جواب بھی دے دیں. دیکھ والتا نہیں کہیں جا نظر عدل دے رہا لکھے ہیں. دیکھ والتا نہ کہیں جا نظر عدل دی راہ لکھے نے. جیویں جتھاں تائیں شے رکھی سونی شے بڑے. واہ جی واہ. ہر شے دا ناں گھنتے انجھد انصاری کھلے نے. واہ واہ جی واہ واہ جی واہ. اے صحیح اور کٹی جی ویندی. سات بسم اللہ رل ملتے سعید میلاد منیجے. سات بسم اللہ رل ملتے سعید میلاد منیجے. سچے بنتے عاشق اج درود سلام. درود سلام بھی دیجیے. حق دا نور ہدایت آیا. حق دا نور ہدایت آیا. ہادی بن دے جگ دے چھایا. ہادی بن دے جگ دے چھایا. بشر نے آ انسان جگایا. بشر نے آ انسان جگایا. ریہا کوئی قرون نہ مایا. ریہا نہیں نہ کوئی قرون نہ مایا. سچا اج انسان بنی جے. صد بسم اللہ رل ملتے سعید میلاد. بہت اچھا. نہ کئی شارک کعبے اتے حبشی پیرے. کعبے اتے حبشی پیرے. نہ کوئی شارک نہ کوئی سیرے. کیسر و کسرا تھی گے دیرے. ایندے وچ کئی ہیر نہ پھیرے. ذوق لہا آزاد تھی ویجے. صد بسم اللہ رل ملتے میلاد منیجے. درود سلام بھیجیجے ہر دم. درود سلام بھیجیجے ہر دم. رب دا حکم منیجے ہر دم. خود تے غور کریجے ہر دم. سچ تو کوڑ ہٹیجے ہر دم. غیر دے کولو کیوں غیر دے کولو کیوں منگیجے. غیر دے کولو کیوں منگیجے. درود سلام بھیجینن سارے. آپ کو آپ بنجینن سارے.
کوڑے نعرے لینن سارے توق غلامی پینن سارے انصارے آزاد ساری آزاد بنی تھے عید میلاد بنی جی سبحان اللہ نبی سائیں دی ول ول ولادت مناؤ نبی سائیں دی ول ول ولادت مناؤ تے اسوا نبوی دی ہاں نا اسوا نبوی بھی ہاں نال لاؤ وہ اللہ دے صفتاں جو ظاہر کریں دے تے رحمت عالم دے القاب پہ دے جو سیرت نبوی نہ ہرگز بھلاؤ نبی سیدی ول ول ولادت جو صادق دا امتی ہے سچا بھی ہووے جو صادق دا امتی ہے سچا بھی ہووے زبان نال اپنے او دل کو بھی دھووے ولادت بلا ولادت صلی اللہ دا کراؤ نبی سیدی ول ول ولادت مناؤ سبحان اللہ سبحان اللہ ذرا کٹھے تھی تے قیادت بلیجے تے وحدت دے وچ ہی عبادت کرے امامت دا بھی ہکو قائد بناؤ امامت دا بھی ہکو قائد بناؤ نبی سیدی ول ول ولادت مناؤ تے مدنی تا اللہ دا خاتم رسول ہے تے انجن امامت عبادت فضول ہے انجن امامت عبادت فضول ہے شیطانی وڈارے تو بچو بچاؤ شیطانی وڈارے تو بچو بچاؤ نبی سیدی ول ول ولادت مناؤ بہت اچھے جیویں ہے ممبر مصلح کریجے جا جگتی دے نالی ہو بھلا بلا دے بلاوے کو رلتے الاؤ بلا دے بلاوے کو رلتے الاؤ حیا علی الفلاح رل کے الاؤ نبی سیدی ول ول ولادت مناؤ سبحان اللہ جی پڑھیجے اے تسبیح یا بھاویں نوافل خدا بندے خلقہ تو تھی وہ نہ تھا مہاجر نہ انصاری ایک تھی کہ رہا بہت اچھے نبی سیدی ول ول ولادت سبحان اللہ محمد دے اسوہ تو غافل خدائیے محمد دے اسوہ تو غافل خدائیے دے سارا منڈارا تے ہر جا جدائیے کوئی رل کے نہیں باندھا حب دی صفائیے رل کے نہیں باندھا حب دی صفائیے سیاسی تے ملوان دی کوڑی علائیے سیاسی تے ملوان دی کوڑی علائیے کیویں ولادت دا جھنڈا میں جاواں تے میلاد دسو میں کیویں مناواں واہ جی واہ واہ جی واہ ہر ایک یاد ہے میڈا ہے اللہ اے او لٹیرا تے لمبا ہے نلہ ولادہ ہے دشمن ہاتھ چے کھلا ولادہ ہے دشمن ہاتھ چے کھلا بغیرت دہانی کیویں کر رہے پھلا سچ گالو کو کیویں کریجے کہ پھیرو جو ڈوکھے کیویں کے کو سنی پھیرو جو ڈوکھے کیویں کے کو سنی سچ گالو کو کیویں کریجے کہ پھیرو جو ڈوکھے کے کو سنیجے سیاسی ہے ظالم بھوئے ہیں اللہ دی تے ہر پاسو نظر فضا کر بلا دی جو کوفیاں دے ہاتھ میں مہار ہے وفا دی تے پوری زبان تے ندا ہے دعا پوری زبان تے ندا ہے دعا عبادت دے نا تے دھوکھا ہے سارا
خداوند سب نے جکیتے وسارا خداوند سب نے جکیتے وسارا ولادت مدنی دی وطا منینا شداداں کرونا کو رلے بلہینا ہاں نوکر انہاں دا دل وچ وسے ہاں نوکر انہاں دا دل وچ وسینا زبان آل حب دا جو نعرہ بھی لینا ہر ویلے لہباں دی پوجا ہی کراں انہاں دے دیریاں دی رونق ہی بہت اچھی دیریاں دی رونق ہی کیا بات ہے ملواں تے پیراں دے خلقہ دے ہانی جو کردے دی سید قریشی کی لانی انہاں بڑھائیے پہ کے تانی وطن ہے سارا غریباں دی بھانی اکھڑے نن جیڑے اوہے سجن ہیں بھاویں جو ساڑے ننگے بہت اچھے جی بہت اعلیٰ انصاری صاحب قبیلی سرداریاں دا مدنی مکائے ہن سجن دے دشمن دے نقشے لکھائے ہن انہاں کو مقامن دے حربے سکھائے ہن دنیا ہے جنت اے بھی پڑھائے ہن روح نال وحی کو کیوں کوئی نہیں پڑھتا روح نال وحی کو کوئی کیوں نہیں پڑھتا عقل دے دل نال موتی نہیں جڑتا میں تے وحدت دا نقشہ دکھایا مہاجر انصار رلے بلھایا سرداری غلامی دا کیتا صفایا کھانا بھی رلے بلھا کے کھوایا اے انصاری بنو جو اسوہ رسول ہے بلا اللہ ناصر اوندا اصول بلا اللہ ناصر اوندا اصول بہت مہربان بہت اللہ جی